کوئی بریانی بناوے، کوئی چاول بناوے، کوئی روٹی کا انتظام کرے، کوئی پانی کا انتظام کرے، کوئی مٹھائی کا انتظام کرے۔ مولا تیرا یار جو آیا ہے جن خاطر کائنات جوڑی، جن خاطر جگ جوڑی، تو بھی تذرا دساویا اپنی یار کی خاطر کیا بندی اللہ فرمے دے مولویا انہاں دسا دے اوے حافظا قاریہ خطیبہ پیرا انہاں کو دسا دے اساں اپنے یار کی آمد تے کیا بندے سے پہلی پہلی چیز ذرا دل دے کنال سنے اللہ فرمے دے سارے یار کی آمد تو پہلے ساری زمین جیڑی پاک کہنا ہے سوائے مسجد بیا گنگا سجدہ کہنا دینا پاوے کوئی 8 کلومیٹر تے مسجد ہویا پاوے 10 کلومیٹر تے پاوے 20 کلومیٹر تے حضرت جتنی پیغمبر ہیں جتنی نبی ہیں جتنی رسول ہیں اللہ فرمے دیکھو میں آدم دی امت بن شیر کی امت بن سلیمان نبی دی امت بن داؤد پیغمبر دی امت بن موسیٰ بن عیسیٰ پیغمبر دی امت سوائے مسجد تسا سجدہ نہیں کر سکتے تو مسجد دی طرف بننا پوچھے اوپر پر دیوار مولا کہیں مسجد 10 کلومیٹر دور ہے کہیں 5 کلومیٹر دور ہے کہیں 50 کلومیٹر دور ہے اللہ فرمے دے بننا تو مسجد دی طرف پوچھے لیکن قربان ہو بنیا جدا آمنہ دے لال دیواری آئیے جدا عبد المطلب دے جانی دیواری آئیے جدا عبد المطلب دے چال دیواری آئیے عبداللہ دے لال دیواری آئیے اللہ فرمے دے فرشتیوں پوری روح زمین دے اندر اعلان کر دو قاری منور تک پیغام پہنچا دو ہن جتھا تساں سجدہ کرے دے بنو جتھا مصلی بچھے دے بنو سجدہ کر سکدے وے انہاں منگا کو دسا دو انہاں کھانا کو دسا دو انہاں نعمت کو دسا دو انہاں میراث کریمہ کو دسا دو بھاوے پنے نو نہیں جاتے زمین سیدھی ولا کرے رہا ہے اپنے پر پانی ولا کرے رہا ہے اٹھے جو زوہے دا ٹائم ٹھیک ہے اثر دا ٹائم ٹھیک ہے اللہ فرمے دے وتے کو پھرے چوک تے وجن دی لوڑ کہنی تے جو اپنی بستی دی مسجد دے اندر وجن دی لوڑ کہنی اگر اتھے ٹائم ٹھیک ہے اتھے تو مصلی وچ جا کے نماز پڑھ سکدی اوپر پروردگار مولا وجہ ہے اتنی پیغمبر تے نبی تے رسول ہے نا کیا سب اتنا پروٹوکول دے نا پئی سارے کول زمین زیادہ سارے کول بنگلے زیادہ نا سارے کول کوٹھیاں تے گاڑیاں زیادہ نا اللہ فرمے دے لا لا دے اندر تواڈی کیا اوقات ہے بلکہ محمد دی ذات صدقہ امام پیا تواڈی کیا اوقات ہے اللہ فرمے دے جنہ سارے یار محمد دے سر کو قدم لگے نا اسا پوری روح زمین کو پاک کر چھوڑے سے پوچھو ربائے کرام کرے او مولا حضرت آدم پیغمبر دی پیشانی لگیے حضرت شیش پیغمبر دی پیشانی لگیے سجدے جو کرے دے رہ جن صاحب دے پیشانی مشا لگیے ہوتے اتنی پیغمبر نبی رسول ہے نا انہیں دیا پیشانیاں زمین ہوتے لگے تک پوری روح زمین کو پاک نہیں کیتا اتحادی آمنہ دے جانی دے پیر لگے نا من مہنے محمد حالی پیر لگے تک پوری روح زمین کو پاک کر جنے اللہ فرمے دے ہوئے ذرا غور کرو سارے پیغمبر تے نبیت رسول دا شان ایک ساتھ سارے محمد ایک بار